میں مختصر ٹائم کے لیے دعوت دیتا ہوں ہمارے آج کے عظیم خطیب محترم جناب بلبل قرآن واضح شرعی بیان حضرت مولانا قاری محمد ساجد ربانی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما آمنت باللہ صدق اللہ العظیم۔ آمینہ دا لال آیا سینہ ڈھریا تائیوں سارا جگ ہی مرید بڑھیا آمینہ دا لال آیا سینہ ڈھریا تائیوں سارا جگ ہی مرید بڑھیا حلیم جد ویکھیا تے ویکھ دی رہی تکیا چا سونے نو تے چھڑ کے نہیں گئی حلیم جد ویکھیا تے ویکھ دی رہی تکیا چا سونے نو تے چھڑ کے نہیں گئی ساتھیاں دے گھر دی جگیر بڑھیا ساتھیاں دے گھر دی جگیر بڑھیا تائیوں سارا جگ ہی مرید بڑھیا جی چان وال انگلی اٹھاندہ سونا ہے ٹوٹے کر جگ نو وکھاندہ سونا ہے چان وال انگلی اٹھاندہ سونا ہے ٹوٹے کر جگ نو وکھاندہ سونا ہے سارے رسولاں دا امیر بنیا سارے رسولاں دا امیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی حسن و جمال دی مثال کوئی نہ آمینہ تے لال جی لال کوئی نہ حسن و جمال دی مثال کوئی نہ آمینہ تے لال جی لال کوئی نہ ربانی بھی دیوانہ ہے اخیر بنیا ربانی بھی دیوانہ ہے اخیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا آمینہ دا لال آیا سینہ ٹھریا تائیوں سارا جگ ہی مرید بنیا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال شیمہ دے ویر بدر منیر خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ فصحبہ وسلم تے ہون میرے دوستو پائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشی میری ماں اور بہنوں اللہ رب العالمین دی ذات بے حد شکر ہے کہ جس اللہ رب العالمین نے سانو دنیا دی بھیڑ اندروں نکال کے قرآن و حدیث و نواستے اکٹھے فرمایا دعا ہے اللہ ساڈا آنا مل بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعے نجات بڑھائے
جڑی آیت کریمہ میں تو صحاباب دے سامنے تلاوت کی تھی ادھے اندر اللہ رب العالمین نے اعلان فرمایا کہ میں کائنات دا رب اپنے پیغمبر تے درود بھیجنا وا، میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے۔ اے ایمان والے ہو جڑے بندے اسلام اندر آئے نے، دار اسلام دے اندر داخل نے، کلمہ پڑھنے والے مسلمان نے، انہاں تے فرض ہے کہ میرے مصطفیٰ تے درود پڑھن۔ میرے پیغمبر علیہ السلام فرمان دینے جڑا بندہ درود نہیں پڑھدا وہ جنت دا راستہ بھول چکے ہے، یعنی وہ بندہ جنت اندر نہیں جا سکتا۔ توجہ کرنا، غور کرنا، میری دلی دعا ہے کہ اللہ مالک جو کچھ سنیے سنائیے میرے سمیت سنو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نل پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرمان دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطہا بدر الدجا شمس الضحا خیر البراء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دینال پیار دینال ادب دینال احترام دینال درود پڑھنے سونے آوے۔ اگر میرے مصطفیٰ تے ایک دفعہ درود پڑھے گا اللہ تینوں 10 رحمتہ عطا فرما دین گے، اللہ تیرے 10 گناہ معاف کر دین گے، اللہ تیرے 10 درجے بلند کر دین گے، اللہ 10 غلام آزاد کرندہ ثواب دے دین گے۔ اگر چاہنے تیرے کاروبار دے اندر مالو جان دے اندر برکت ہو جاوے تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ اگر چاہنے اللہ تیرے دن بھی سونے بنا دے وے، راتاں بھی سونیاں بنا دے وے تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ اگر چاہنے قبر اندر جاوے اللہ قبر روشن فرما دے ون تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ اگر چاہنے کل میدان محشر دا میدان ہووے جدوں کسے چیز دا سایہ نہیں لبنا مالک کائنات آیا نصیب فرما دے ور تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ اگر چاہنے مصطفیٰ تے حتوں ہو تے کوثر نصیب ہو جاوے تے میرے پیغمبر تے درود پڑھیا کر۔ اللہ فرمان دینے میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا ماں، میرے ملائکہ میرے پیغمبر تے درود پڑھ دینے، مشرق اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، مغرب اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، شمال اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، جنوب اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، آسمان دے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، زمین دے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت جبرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت میکائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت اسرافیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت عزرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے۔ اے ایمان والے آو جدو تیرے سامنے وضوحات دے مکھڑے والے دا نام آ جاوے، واللیل دیاں زلفاں والے دا نام آ جاوے، علم نشرات سینے والے دا نام آ جاوے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ دے اخلاق والے دا نام آ جاوے، سبحان الذی اسریٰ بعبدہ دی معراج والے دا نام آ جاوے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ دی رحیمی والے دا نام آ جاوے، والعصر دے زمانے والے دا نام آ جاوے، لا اقسم بہذا البلد دے شہر والے دا نام آ جاوے، یاسین دیاں سرداریاں والے دا نام آ جاوے، تو ہاتھی پیشانی والے دا نام آوے۔ تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ مالک کائنات فرمان دینے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک دا نام تے کی کہنے
सल्लल्लाहु अलैहि वसल्लम एवें ना आख्या करो भाभी दरूद दे मुनकर ने खुदा दी कसम है साडा ईमान अकीदा है जेड़ा दरूद दा मुनकर है हुजूर दा मुनकर है जेड़ा दरूद नाल प्यार करदे ओ हुजूर नाल प्यार करदे दुआ करो अल्लाह सानू दरूद पढ़न वाला बनाए रब दा कुरान है इशारे करदा रब भी हुजूर ते दरूद पढ़दा रब दा कुरान है इशारे करदा रब भी हुजूर ते दुरूद पढ़दा आओ अज जिक्र हबीब करिए रज रज सोने ते दुरूद पढ़िए रब दा सदर जे बुलंद करदा रब दा कुरान है इशारे करदा रब दा कुरान है इशारे करदा रब भी हुजूर ते दुरूद पढ़दा ओए रोजा होवे सामने ते पढ़िए दुरूद रोजा होवे सामने ते पढ़िए दुरूद मुनकर दुरूद दा है पक्का मरदूद जहन्नम दी अग विच रवे सड़दा रब दा कुरान है इशारे करदा रब दा कुरान है इशारे करदा रब भी हुजूर ते दुरूद पढ़दा ओए साजिद रब इंज दा कमाल कर दे साजिद रब इंज दा कमाल कर दे जन्नत च आका दे ओ नाल कर दे ओथे भी रवा मैं दुरूद पढ़दा रब दा कुरान है इशारे करदा रब दा कुरान है इशारे करदा रब भी हुजूर ते दुरूद पढ़दा मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वाले आप इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मोहब्बत करने वाले आ दीवाने आ परवाने आ तवज्जो करना जड़ी बात में अर्ज करना चाहना वा एवे ना खिया करो भाभी दरूद दे मुनकर ने खुदा दी कसम में मेरा ईमान है अकीदा है मेरी जमात दा अकीदा में जेड़ा बंदा दरूद दा मुनकर है ओ हुजूर दा मुनकर है जेड़ा दरूद दा इनकार करने वाला ओ मेरे पैगंबर दा इनकार करने वाला मेरे पैगंबर दी नबूवत दा इनकार करने वाला मेरे पैगंबर दी बेइज्जत दा इनकार करने वाला मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया रवायत सही मुस्लिम दे अंदर मेरे पैगंबर फरमाते ने जेड़ा बंदा सुबह 10 दफा मेरे ते दरूद पढ़दा में और शाम 10 दफा दरूद पढ़दा में मैं मुहम्मद दी शफात भी करांगा और कल क़यामत दा दिन होएगा मैं मुहम्मद दा गवांड मिल जाएगा ओए नौजवाना ज दुनिया दे अंदर रह के किसी MPA MNA दा गवांडी बन जावे ना खुदा दी कसम में बंदे तेरे कोलों सवाल कर देने ओ यार अगर तेनू मिलना होवे अपना एड्रेस ते दसना पता ते दसना तू बड़े फखर नाल बयान करना मैं फला MNA दा गवांडी फला MPA दा गवांडी मैं फला बहरिया टाउन दे अंदर रहना मैं फैसलाबाद ते मदीना टाउन अंदर रहना मैं फैसलाबाद दी VIP कॉलोनी अंदर रहना उस बंदे ते क्या कहने कौन गए जेड़ा बंदा मुस्तफा ते दरूद पढ़ने वाला होएगा जन्नत अंदर यारा ते नाल मुलाकात हो जाएगी आखेगा यार अगर तेनू मिलना होवे अपना एड्रेस ते दसना पता ते दसना ए बड़े फखर ते नाल बयान करेगा ओ तेनू नहीं पता नबी पाक दे नाल वाला घर ते मेरा घर है मैं नबी पाक दा हमसाया आखेया जाएगा इतने रुतबे किवें पा लेने ओ नौजवाना तू मेरे नाल चलण वाला बैठन वाला तू मेरे नाल दिन रात गुजारन वाला ओ दसना इतने रुतबे किवें पाए ने ओ बंदा बड़ी मोहब्बत नाल बयान करेगा आखेगा तुसी गाने सुनते रहे हो तुसी फिल्मां वेखते रहे हो तुसी गाणियां नूं रूह दा सकून बना लिया जदों परेशान होने गाने सुन लेना जदों परेशान होने रब दियां बगावतां कर लेने जदों मैं परेशान होया करदा सा मैं कमली वाले ते दरूद पढ़िया
کردا سا اے نوجوانوں اج دا میرا پیغام نوٹ کر کے لے جانا اہل الحدیث درود دے منکر نہیں ہے بلکہ ساڈا تے ایمان عقیدہ ہے جڑا درود دا منکر ہے او حضور دا منکر ہے جڑا درود نال پیار کر دے او حضور نال پیار کردا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے امتیاں او فیصل آبادیاں توجہ کرنا میرا ایمان اور عقیدہ نوٹ کرنا خدا دی قسم نماز فجر دے اندر اے نماز فجر دا وقت آ جاوے اگر درود نہ پڑھے تیری فجر قبول نہیں ہے اے نماز ظہر دا وقت آ جاوے اگر درود نہ پڑھے تیری ظہر قبول نہیں ہے نماز عصر دا وقت آ جاوے اگر درود نہ پڑھے تیری نماز قبول نہیں ہے نماز مغرب دا وقت آ جاوے اگر درود نہ پڑھے تیری نماز قبول نہیں ہے عشاء دا وقت آ جاوے اگر درود نہ پڑھے تیری نماز قبول نہیں ہے نوافل دا وقت آ جاوے اگر درود نہ پڑھے تیری نماز قبول نہیں ہے تہجد دا وقت آ جاوے اگر درود نہ پڑھے تیری تہجد قبول نہیں ہے انج کر کے جنازے دا وقت آ جاوے اگر درود نہ پڑھے تیرا جنازہ قبول نہیں ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آنے والا آیا انہاں دا نام جناب ابی بن کعب رضی اللہ تعالی عنہ اکھیاں سونے ایک سوال کرنا چاہنا آقا جی میں دعا منگیا کردا میں کائنات دے رب دے کولوں دعاواں کردا اللہ میریاں دعاواں قبول نہیں کر دے آکھیا ابی انج کرنا درود پڑھیا کر اپنی دعا اندر درود پڑھیا کر ویکھنا اگر درود پڑھو گے اللہ رنگ لا دے گا اللہ تیریاں ساریاں خواہشاں پوریاں کر دے گا جناب ابی فرما دینے سونیا میں دعا دے 4 حصے کر لواں گا 3 حصے دعا کراں گا ایک حصہ درود پڑھاں گا آکھیا ابی درود ہور زیادہ کر دے آکھیا پھر سونیا 2 حصے دعا دے کر لینا اور 2 حصے دعا دے تے درود پڑھاں گا آکھیا ابی تیرے واسطے بہتر ہے درود ہور زیادہ کر دے آکھیا سونیا پھر 3 حصے درود پڑھاں گا اور ایک حصہ دعا کراں گا میرے پیغمبر فرماتے نے ابی درود ہور زیادہ کر دے جناب ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ وہ جانتے ہو کون ابی بن کعب ایک قرآن دے بہت اچھے قاری نے ایک قرآن نو خوبصورت لہجے اندر پڑھن والے اے او بندے جیتا قرآن پڑھنا کائنات دے رب نو پسند ہے ابی فرماتے نے سونے اج تو بعد میں ابی بس درود پڑھیا کراں گا میرے پیغمبر فرماتے نے او میرے یارو اے میرے صحابہ پھر نوٹ کر لو جڑا بندہ صرف درود پڑھدا رہے گا اللہ زندگی اندر پریشانیاں دور کر دے گا اللہ سارے غم دور کر دے گا اللہ ساریاں خواہشاں قبول کر لے گا اگر موٹر سائیکل چاہیے اللہ موٹر سائیکل بھی دے دے گا اگر بنگلہ چاہیے اللہ بنگلہ بھی دے دے گا پر شرط خالص نیت دے نال درود پڑھنا میں خالص نیت دے نال میرے پیغمبر تے درود پڑھنا میں اوے نوجوانوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا یار جناب علی المرتضی شیر خدا حیدر کرار کون سیدنا علی نے میرے پیغمبر نے جنوں بیٹیاں دی طرح پالیا انہاں دا نام سیدنا علی ہے جدے نال فاطمہ دا نکاح کیتا میں او دا نام سیدنا علی نے جڑا مصطفیٰ تے حد سب تو پہلا بیعت کرنے والا او دا نام سیدنا علی ہے جدے بارے میرے مصطفیٰ نے فرمایا میرا ویر علی ہے میرا بھائی علی ہے او سیدنا علی نے جناب علی المرتضی شیر خدا فرما دینے جڑا میرے پیغمبر بندہ نام سندا میں نبی پاک دا نام آ جائے اور درود نہ پڑے او بندہ بدبخت بخیل بندہ میں او بندہ کنجوس بندہ میں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے جناب علی بیان کر دینے جس محفل دے اندر جس مجلس دے اندر اج مجلس لگ جاوے محفل لگ جاوے اج پروگرام سج جاون اور میرے مصطفیٰ تے درود نہ پڑھیا جاوے اس محفل دا کوئی فائدہ نہیں ہے وہ بلکہ وبال دا ذریعہ بن جائے گی وہ گناہ دا ذریعہ بن جائے گی حضرات اگر درود پڑھ دے رہو گے خدا دی قسم اللہ تے کولوں منگن دی ضرورت ہی نہیں ہے اللہ خود محسوس کر دینے اے بندہ دن رات میرے تے درود پڑھنے والا آخری واقعہ تے میرا سلام ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آنے والا آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیوان ہے انہاں دا نام جناب
عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ. کون؟ سیدنا عبد الرحمن نے میرے پیغمبر دا یارے تے بڑا امیر زادے. اللہ نے بڑا مال عطا کیتا میں, اللہ نے بڑیاں دولتاں عطا کیتیاں نے. جناب عبد الرحمن بیان کر دینے, ایک دن میں مصطفیٰ دے پیچھے پیچھے چل رہے ہیں, انج چلدیاں چلدیاں نبی پاک ایک باغ دے اندر چلے گئے نے. میرے پیغمبر سجدہ ریز ہو گئے نے. میرے مصطفیٰ نے اتنا لمبا سجدہ کیتا میں, نبی پاک نے اتنا لمبا سجدہ کیتا. میں عبد الرحمن نو خوف پیدا ہو گیا کہ تے مصطفیٰ دنیا تو تینی رخصت ہو گئے نے. کافی دیر بعد مصطفیٰ نے سار اٹھایا, عبد الرحمن قریب آئے نے. آقا فرماتے نے عبد الرحمن کی کہنا چاہنا میں, آنکھیں سونیاں کتنی دیر گزر گئی ہے, میں تھوڑا پیچھا کر رہا ہوں. آقا جی اج خیر ہوئے, اتنا لمبا سجدہ کرن دی کی وجہ میں آنکھیں اوبئی میں اللہ دا شکر ادا کر رہا سا, میں کائنات دے رب دا شکر ادا کر رہا سا. نوجوانہ اللہ نے کتنیاں نعمتاں دتیاں نے, اللہ نے ذرے ذرے برابر نعمتاں دتیاں نے. اج چلنا پھرنا کھانا نعمتاں کھانا رب دیاں, کدی رب دا شکر ادا نہیں کیتا. میرے مصطفیٰ اتنا لمبا سجدہ کیتا میں, آنکھیاں اوپئی میں اللہ دا شکر ادا کر رہے ہیں سب. آنکھیاں سونیاں کس وجہ تو شکر ادا کر رہے سو. میرے پیغمبر فرمان دینے اے اوپئی, اللہ فرمان دینے جیڑا بندہ تو آٹے تے درود پڑے گا, میں اوتے تے رحمتہ نازل کرانگا, میں کائنات دا رب اوتے تے رحمتہ دی برسات کرانگا. اور جیڑا بندہ سلام بھیجے گا, میرے ملائکہ بھی اوتے تے سلام بھیجن گے. میرے پیغمبر علیہ السلام فرمان دینے اللہ نے خوشخبری دی تھی, یہ سونیا جڑا بندہ تھوڑے تے درود پڑے گا میں کائنات دا رب رحمتہ دے نزول کرانگا, اور جڑا بندہ سلام بھیجے گا میں کائنات دا رب اور او تے ملائکہ او تے سلام بھیجن گے. حضرات خدا دی قسم ہے, میرے پیغمبر علیہ السلام دا جدوں بھی نام آ جائے صلی اللہ علیہ وسلم, درود بھی او پڑھنے جڑا حدیث اندر جڑے الفاظ مل دینے درود ابراہیمی, او درود پڑھنے زیادہ تو زیادہ. میرے پیغمبر علیہ السلام دے صحابہ جمعے والا دن ہویا کرتا, کل جمعے دا دن ہے, جمعے والا دن ہویا کرتا کثرت نال درود پڑھیا کر دے, کیونکہ جمعے والے دن اندر میرے مصطفیٰ نے فرمایا کہ ایسی گھڑی آندی ہے اللہ کدی بھی کوئی دعا رد نہیں کردا. حضرات پریشان آئے ہو, تنگ دست آئے ہو, مکروز آئے ہو, کسی بھی قسم دی پریشانی لے کے آئے ہو, اج ایک انا طالب علم تھانو ایک وظیفہ دس کے جا رہے, کثرت دے نال میرے مصطفیٰ تے درود پڑھیا کرو, کیونکہ کائنات دا رب بھی میرے مصطفیٰ تے درود پڑھ دے. کہ نوری مکھڑا تے زلفانے کالیاں رب بیجدا دروتا دیاں ڈالیاں, ہاں رب بیجدا دروتا دیاں ڈالیاں. نوری مکھڑا تے زلفانے کالیاں رب بیجدا دروتا دیاں ڈالیاں. پیار میرے آقا دا سینے وچ ہووے, پیار میرے آقا دا سینے وچ ہووے, بھلی ایک رہن لئی مدینے وچ ہووے, بندہ تکے پھر رج رج کے جالیاں رب بیجدا درودا دیاں ڈالیاں. اج دا میرا پیغام بیلیاں حضور دیاں سنتا اپنایا کر, بیلیاں حضور دیاں سنتا اپنایا کر, دن راتی سونے تے درود تو پہنچایا کر, دن راتی سونے تے درود تو پہنچایا کر, سدا رہن گیاں کر خوشحالیاں رب بیجدا درودا دیاں ڈالیاں, ہاں رب بیجدا درودا دیاں ڈالیاں.
अल्लाह को दुआ है कि अल्लाह मालिक सही मानिया दे अंदर मैनू और आप नो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस से अमल करने वाला बनाए और मेरे मुस्तफ़ा ते ज़्यादा तो ज़्यादा दरूद पढ़ने वाला बनाए। वमा तौफीकी इल्ला बिल्लाह। आखिर दवाया अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। माशाअल्लाह, ये थे आपके सामने वाज़े खुशलहान हज़रत मौलाना कारी मोहम्मद साजिद रब्बानी साहिब। हज़रात, मेरी मुअद्दिबाना गुजारिश है, जहाँ पर आपको जगह मिलती है तशरीफ़ रखें। अल्हम्दुलिल्लाह हमारे खुतबा करीब करीब हैं। अभी कुछ ही लम्हों के बाद आवाज़ यज़दानी, ललकार यज़दानी हज़रत मौलाना हाफिज़ मोहम्मद अदील गिरजाकी साहिब हफ़िज़हुल्लाह ताला हमारे स्टेज की जीनत होंगे। दिल जमी के साथ तशरीफ़ रखें। मैं मुख्तसर तिलावत के लिए दावत देता हूँ। अल्हम्दुलिल्लाह हमारी इस बज़्म में क़ुराए किराम भी कसीर तादाद में, मद्दाह रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम भी कसीर तादाद में, उलमाए किराम खुतबाए इज़ाम भी कसीर तादाद में मौजूद है। अल्लाह ताला हम सब का यहाँ इकट्ठा होना अपनी बारगाह में कबूल व मंजूर फरमाए। मैं मुख्तसर तिलावत कुरान पाक के लिए दावत देता हूँ मोहतरम जनाब हाफिज़ मोहम्मद अबू बकर साहिब। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नल्लज़ीन क़ालू रब्बुना अल्लाहु सुम्मा इस्तक़ामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइकतु अल्ला तख़ाफ़ू वला तहज़नू वअबशिरू बिलजन्नति अल्लती कुन्तुम तुअदून। नहनु औलियाउकुम फिल हयातिद दुन्या व फिल आखिरह वलकुम फीहा मा तश्तही अनफुसुकुम वलकुम फीहा मा तदअून। नुज़ुलन मिन गफूरिर रहीम। वमन अहसनु क़ौलन मिम्मन दआ इलल्लाहि वअमिल सालिहा वक़ाल इन्ननी मिनल मुस्लिमीन। वला तस्तविल हसनतु वला सय्यिअह इदफ़अ बिल्लती हिय अहसन फ़इज़ा अल्लज़ी बैनक वबैनहु अदावतुन कअन्नहु वलिय्युन हमीम। वमा युलक़्क़ाहा इल्ला الذين صبروا
وما يلقاها إلا ذو حظ عظيم. السلام عليكم ورحمة الله. یہ تھے آپ کے سامنے محترم جناب حافظ ابو بکر صاحب، جو بھی علماء مہمان تشریف لا رہے ہیں، میں وقتاً فوقتاً خوش آمدید کہتا جا رہا ہوں، اہلاً و سہلاً مرحبا کہتا ہوں۔ میری مراد بے شمار علماء اکرام تشریف لائے ہیں۔ حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی آف کمال آبادی اور 30 چک سے آنے والے قافلے، محترم جناب حافظ مدثر ایوب صاحب اور ان کے رفقاء، میں تمام کو خوش آمدید کہتا ہوں۔ دل جمی سے تشریف رکھے، انشاءاللہ العزیز یہ کانفرنس مثالی کانفرنس ہے۔ اب میں حمد و نعت کے لیے دعوت دیتا ہوں محترم جناب حافظ ذوالقرنین صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں اسلام کہنا سنت ہے اور اسلام کا جواب دینا واجب ہے۔ میں دوبارہ سلام کہتا ہوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایک دو اشعار نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی نعت کے اور 2-3 اشعار نبی پاک علیہ الصلاۃ والسلام کے حسن و حسین نواسے، ان کے بارے میں پڑھوں گا، محبت سے سماعت فرمائیے۔ جیویں مولا کریم نے رنگ لائے، جیویں مولا کریم نے رنگ لائے، ایویں ہور کوئی تے رنگ دا نہیں، پاویں جڈا بھی طاقتور ہووے کوئی، او دے حکم اگے کھنگدا نہیں، تے غلے نال بھرے نے گودام کدرے، تے کتے کھان نو آٹا ڈنگدا نہیں، او یارو رب جیسا، ہاں رب جیسا، او لوگو رب جیسا سخی ہور کیڑا، او جیڑا دئی جاندے کدی منگدا نہیں، دل جان جدے نالوں نائے، او دا نام محمد سونا ہے، او دل جان جدے نالوں نائے، او دا نام محمد، او دا نام محمد سونا ہے۔ انج رکھے یا رب نے نا چن کے، پیا کب دا براق بھی نہ سن کے، انج رکھے یا رب نے نا چن کے، پیا کب دا براق بھی نہ سن کے، او نور کا بلا کوئی ہو نائے، او دا نام محمد، او دا نام محمد سونائے، اور کی بینس پہ کر دیو شاناتے، انو صدے یا رب اسماناتے، اور کی بینس پہ کر دیو شاناتے،
ਉਹਨੂੰ ਸੱਦਿਆ ਰੱਬ ਅਸਮਾਨਾਂ ਤੇ ਉਹ ਜਿਹੜਾ ਫਲਕਾਂ ਦਾ ਬਣਿਆ ਪਰੋਣਾ ਏ ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਬੋਲੋ ਬੋਲੋ ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਨਾ ਏ ਜੰਨਤੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਸਾਡਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਤੁਸੀਂ ਆਖਣਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਜੰਨਤੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਸਾਡਾ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸਾਡਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਜੰਨਤੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਸਾਡਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਹੋਈਆਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਵੀ ਕਰਬਲ ਦੀ ਰੇਤ ਦੇ ਉੱਤੇ ਹੋਈਆਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਵੀ ਕਰਬਲ ਦੀ ਰੇਤ ਦੇ ਉੱਤੇ ਉਹਨਾਂ ਤਿਲਾਵਤਾਂ ਨੂੰ ਸਾਡਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਜੰਨਤੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਸਾਡਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਔਰ ਦੱਸਿਆ ਜਿੰਨਾ ਸਾਨੂੰ ਹੈਦਰ ਦੇ ਘਰ ਦਾ ਰੁਤਬਾ ਦੱਸਿਆ ਜਿੰਨਾ ਸਾਨੂੰ ਜ਼ਾਹਰਾ ਦੇ ਘਰ ਦਾ ਰੁਤਬਾ ਮਦਨੀ ਦੇ ਘਰ ਦਾ ਰੁਤਬਾ ਮਿਲ ਕੇ ਗਵਾਈ ਪਾਣੀ ਜੇ ਉਹਨਾਂ ਸਹਾਬੀਆਂ ਨੂੰ ਬੋਲੋ ਉਹਨਾਂ ਸਹਾਬੀਆਂ ਨੂੰ مسجد دا حال گونجنا چاہیے ہے اج پتہ لگنا ہے تسی کنی کو محبت کر دے ہو نبی پاک دے نال کنا کو پیار کر دے ہو نبی پاک دے نواسیاں نال ہویاں نے جیڑیاں بھی کربل دی رੇਤ دے ਉੱਤੇ ਉਹਨਾਂ ਤਿਲਾਵਤਾਂ ਨੂੰ ਸਾਡਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਔਰ ਦੱਸਿਆ ਜਿੰਨਾ ਸਾਨੂੰ ਹੈਦਰ ਦੇ ਘਰ ਦਾ ਰੁਤਬਾ ਦੱਸਿਆ ਜਿੰਨਾ ਸਾਨੂੰ ਜ਼ਾਹਰਾ ਦੇ ਘਰ ਦਾ ਰੁਤਬਾ ਮਦਨੀ ਦੇ ਘਰ ਦਾ ਰੁਤਬਾ ਉਹਨਾਂ ਸਹਾਬੀਆਂ ਨੂੰ ਸਾਡਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਜੰਨਤੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਸਾਡਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਨਬੀ ਖੁਸ਼ਬੂ ਸੁੰਘੇ ਜਿਸ ਦੀ ਗੁਲਾਬ ਹੋਵੇ ਤੇ ਇੰਜ ਹੋਵੇ نبی خوشبو سنگے جس دی میرے ال ویکھو انشاءاللہ جملے دا مزہ آئے گا تواڈے سینے وچ ٹھنڈ پے گی انشاءاللہ نبی خوشبو سنگے جس دی گلاب ہووے تے انج ہووے کھڈن آقا نواب ہووے تے انج ہووے کھڈن آقا تے کندیاں تے نواب ہووے تے انج ہووے سونے حسنین نو تک کے دنیا ساری کہندی ہے
حسنین نو تک کے اے دنیا ساری کہندی ہے کیا حسن ہووے تے انج ہووے شباب ہووے تے انج ہووے سارے نہیں بولے حسن ہووے تے انج ہووے شباب ہووے تے انج ہووے اللہ اکبر اللہ خالق کائنات دا قرآن تے میرا سلام فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما ماشاءاللہ جزاکم اللہ خیر. حضرات